ما ولد فی الاسلام مولود اسقا ولا اطہر ولا افضل من ابی بکر صدیق. اور لوگوں ویکھ لو ابو بکر عام نہیں, پہچان لو ابو بکر عام نہیں. اسلام دے دامن وچ نبیاں تو بعد کوئی ایویں دا بچہ پیدا نہیں ہویا جڑا ابو بکر تو افضل ہوے, ابو بکر تو اسقا ہوے, ابو بکر تو اطہر ہوے. اور نبیاں تو بعد سب تو اعلی ابو بکر. اے دا مطلب مصلی تے میرے نبی ابو بکر نو کھڑا کر کے فرمایا نبیاں چ جدوں میں اکثر میں کھڑا سا نہ کوئی میرے برابر سی نہ کوئی میرے اگے سی. صحابیہ پہ اہل بیت دے اگے میرے نبی نے ابو بکر نو کھڑا کر کے آکھیا صحابہ چ نہ کوئی ابو بکر دے برابر ہے نہ کوئی ابو بکر تو اگے میں سب تو برابر. ویسے میرا دل ہے میں تانوں اے عنوان نہ بدلنا کیویں دے بندے ہو یار ابو بکر پر اور زور لاؤ گلی گلی نگر نگر. کنز الامال امام علی متقی حضرت موجود نے حوالے دا میں ذمہ دار ہاں. قیامت دا دن ہوئے گا ایک بندہ بڑا مجرم ہوئے گا, آواز قدرت آئے گی میرے فرشتوں اس بندے نو دوزخ لے جاؤ. جو ہے دوزخ دے کنارے جائے گا, آواز قدرت آئے گی واپس لائے گا. یہ واپس آ گیا تسی نہیں بولے. مجرم آدمی واپس آ جائے گا یا اللہ اگے دوزخ چلیا سا ڈگن ہی لگیا سا تو فرمایا واپس آ جاؤ میں آ گیا ہن کی کراں فرمایا چل جنت. یہ جنت چلے گیا پر اجے بھی 3 بندے نہیں بولے. یا اللہ تو بڑا مالک ہے, تو کریم ہے, تو رازق ہے, تو ستار ہے. پہلا دوزخ ہن خود حکم دینا جنت جا. یا اللہ وجہ تو دس دے جنتی ہون دی. کاش کتے پنجاب دا دوجا علاقہ ہوندا پھر میں گل کردا پھر طبیعت کچھ ہور ہونی سی. یا اللہ میں نو حکم دے جنت دا کیوں جا رہے ہیں. میرے رب نے فرمایا نماز کوئی نہیں پڑھی میں حکم دیتا دوزخ لے جاؤ, روزہ کوئی نہیں رکھیا میں حکم دیتا دوزخ لے جاؤ, حج کوئی نہیں کیتی میں حکم دیتا دوزخ لے جاؤ. حوالہ فقیر دے ذمے ہو گیا, فرمایا تیرے نامہ اعمال سے عمل کوئی نہیں سی, بظاہر نیکی کوئی نہیں کیتی, میں رب دے تینوں حکم دیتا فرشتیاں نو دوزخ لے جاؤ. جدوں تو دوزخ دے کنارے سے میرے نظر پئی تیرے دل تے, دل وچ ابو بکر دا پیار نظر آیا. میں کہا واپس لے آؤ جدے سینے چ ابو بکر ہوے اودے تے جنت حلال ہے دوزخ حرام ہے. قیامت تک مصلی تے میرے نبی صدیق اکبر نو کھڑا کر کے اصول قائم کیتا, نہ کوئی ابو بکر دے برابر ہے. اے پھر کدے آیا تے سنوام تے کلام لمبا ہو جائے گا. افضلیت صدیق اکبر تے نہ کوئی صدیق دے برابر. ابو بکر خیر من الاولین والآخرین وخیر من اہل السماوات والارضین الا النبیین والمرسلین. نبیاں تو بعد سب تو پہلا نمبر ہے تے ابو بکر. ادھر میرے نبی جدو نبیاں نو امامت کروائی پہلیو معراج دی آخری گل سن لو تے چھٹی. جدو میرے نبی امامت کروائی سرکار فرماندے نے چلدا چلدا جدو میں جنت وچ گیا ایک میرے نبی فرماندے نے چوتھے آسمان تے امام صفوری اس گل نو نقل کیتا. ایک ایسے فرشتے نال ملاقات ہوئی جدا ایک ہاتھ مشرق وچ دوجا مغرب وچ. میرے نبی فرماندے نے مینوں ویکھ کے آندا سونیا سلام ہوے, زہرا دا بابا سلام ہوے. میرے نبی فرماندے نے جدو جواب دیتا ہن بھی ویکھیا جے جڑا نہیں بولدا او تھلے ویکھے. میرے نبی فرماندے نے جدو دے سلام دا جواب دیتا میں 2 قدم اگے گیا پچھوں آندا سونیا علی دا کی حال ہے, علی دا کی حال ہے. سننی ہے نا دوبارہ نعرہ لایا جی. میرے نبی نے فرمایا اوے پوچھنا لیا تمہیں علی نو جاننا ہے ہن بھی سبحان اللہ یادگار آوے. فرشتاں دا سونیا سونیا سونیا
سونے ایڈے زمین والے علی نو نہیں جان دے جنہ آسمان والے علی نو جان دے نے کون علی ہے من اراد ان ينظر الى صدر آدم و الى یوسف و حسنہ و الى موسیٰ و صلاته و الى عیسیٰ و زہدہ میرے نبی فرمایا لوگو جنہیں آدم دا سینہ ویکھنا ہوئے علی نو ویکھے جنہیں یوسف دا علم ویکھنا ہوئے علی نو ویکھے جنہیں یوسف دا حسن ویکھنا ہوئے علی نو ویکھے جنہیں عیسیٰ دا تقوی ویکھنا ہوئے علی نو ویکھے جنہیں محمد دا اخلاق ویکھنا ہوئے میرے علی نو ویکھے نبیاں نو امامت کروائی سائیں فرماندے نے پھر ایسا جگہ میں فرشتیاں نو امامت کروائی پھر سائیں فرماندے نے میں جنت دا نظارہ کیتا ہونے ساریاں گلاں نو کڈا کو لمبا میں کراں سرکار فرماندے نے جنت دا نظارہ کیتا جنت سجائی کیا کہنے ہاں رب دی جنت سجائی تو 12 ربیع الاول سجاؤ تے پنڈ دے بندے تانوں انعام دیندے نے لے بھائی جوانا تیری گلی کیا کہنے سچی دسی جس جنت نو رب سجایا مصطفیٰ واسطے ہوئے گا وہ کی یاد ہوئی ہوگی میں کیویں لفظاں تولاں میں کیویں دس دیاں کنی کو سجی ہوئے گی جنت مصطفیٰ واسطے حضور بظاہر میرے نبی تشریف تُسا گلیاں سجاندے ہو کہ حضور دی آمد ہوئی روحانی میرے نبی اس کائنات عالم تے تشریف لائے تے جدو میرا نبی روح مال جسم آقا کائنات جنت جا رہے ہونگے رب جنت سجائی ہوئے گی حور و ملائکہ حضور تے صلاۃ و سلام پڑھ دے ہونگے وہ منظر کیسا ہوئے گا بس اکھاں کے ایویں آدھی طبیعت دے مطابق سوچو سرکار فرماندے نے جنت وچ گیا ایسا خوبصورت محل ویکھیا ہن بھی لفظ قتل کرنے والے نہیں پر میں جتھوں تک میری نظر سی نا او تو تک محل سی اور میں نو شاہ جی قبلہ تو وڈے لوگ نے استا انہاں دے نوکراں تسی سارے ہی وڈے آدمی ہو پر میں دسیا جے مصطفیٰ دی نظر دی کوئی حد ہے سنا ہون دینا حال سویرے آدھے دماغ نال کر لیا جے مسئلہ تو انہوں دے چلیا میں سرکار فرماندے نے جتوں تک میری نظر سی اتوں تک محل سی ریشم دے پردے لگے سن جدوں محل نو میں ویکھیا ایڈا خوبصورت محل جڑا سونے دا بنیا موتی دا بنیا سونے دا فرش ہیرے جواہرات لگے ہوئے نے خوبصورت محل میں خود آستا بول رہا تک گل قتل نہ ہوئے یا رسول اللہ پھر سرکار فرماندے نے میں پوچھا جبریل ایڈا سونا محل کدا بانی کرو ایڈا خوبصورت محل ہے کدا کس نبی دا ایڈا سونا محل ہے ہن بھی سجے کبے ویکھنا ہے اگے پیچھے ویکھ کے بولنا ہے جڑا بندہ چپ کر جائے مینوں دسیا جے تاکہ اودی کو شکریہ ادا کریے بھی ویری گڈ بڑا مرد آدمی سے یار ایڈا سونا محل کیڑے نبی دا ہے جبریل ہاتھ بن کے آندا ہے نبی دا نہیں ہے تواڈے سجن ابو بکر دا محل ہے جڑا رب نے جنت تے سونا پھر میرے نبی فرماندے نے کیسا مقام آیا سدرۃ المنتہا میں کتھوں چھڑنا تے کتھوں شروع کراں نورانیت بھی پیچھے رہ گئی بشریت بھی پیچھے رہ گئی کوئی بشر ڈٹھے ورق قرآن دے کھول سارے تیری شان جیا نہ کو اور ڈٹھا تیری شان دا جیڑا کرے مقابلہ انہوں سنیا اصلی چور ڈٹھا کوئی نور آکھے کوئی بشر آکھے صبح شام پیندہ اے شور ڈٹھا صدیق اکبر گل مکا دیتی اوئے تسا اور ڈٹھا یا سائے اور ڈٹھا نورانیت و بشریت کے جھگڑنے میں پڑھنے والے بندوں کو بتانا چاہتا ہوں وہ بشریت کتنے دیاں گلاں کرنا ہے بشریت پچھے نورانیت پچھے ہن ہاتھ بن کے جبریل جا جنا آندا ہے جے اگے گیا تے میرا کچھ نہیں بچنا جے اگے گیا تے میرا کچھ نہیں بچنا جے اگے گیا تے میرے نورانی پر جل جان گے جدوں میرے نبی انج ویکھیا نا جبریل کی آنا ہے ساڈے بزرگ علماء فرماؤندے نے مصطفیٰ کریم دے قدماں نال لپٹ جبریل جاندا نا اے مقام عشق دی ایک گل ہے شاید تواڈی طبیعت نہ سمجھے پھر پیانا ہاتھ بن کے تاجدار کائنات زہرا دے بابا حسنین دے نانا صدیق و فاروق دے آقا تیرے میرے رسول کریم نبی عظیم لاچاریاں دے چارہ بے سہاریاں دے سہارا نبی دے سامنے ہاتھ بن کے جبریل آندا سونیا جے میں گیا پر جل جان گے ہن میں پنجابی وچ ساڈے علاقے دی بولی وچ گل کراں سرکار فرمایا چنگا پھر جبریل اسی تے چلے ہاں اوہ انہوں محسوس چنگا پھر جبریل ہے اوہ انہوں لطف تا لو نا چنگا پھر جبریل اسی چلے ہیں
ادھر میرے نبی تاجدار کائنات دی بلندی کمال رف رف آیا. ہن زارا دے بابا نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے قربت دے کردے قریب ہو گئے. انه اذا مر على حضرات الاسماء الالهیہ صار متخلفا اول الرحیم کان رحیما اول الکریم کان کریما اول الجواد کان جوادا. میرے نبی نے فرمایا اے لوگو ہن رب دے صفاتی ناماں دے پردے شروع ہو گئے. میں رحیم دے پردے وچوں گزریا رحیم ہو گیا, میں کریم دے پردے وچوں گزریا تے کریم ہو گیا, میں جواد دے پردے وچوں گزریا. بولو اونوں منزلاں نیڑے آ گئیاں, خدا مصطفیٰ دی ملاقات دا وقت آ گیا. انه اذا مر على حضرات الاسماء الالهیہ صار متخلفا اول الرحیم کان رحیما اول الکریم کان کریما اول الجواد کان جوادا. سارا دے بابے نبی نے ارشاد فرمایا ہن میرے رب دے صفاتی ناماں دے پردے آئے. میں رحیم دے پردے وچوں گزریا تے رحیم ہو گیا, میں کریم دے پردے وچوں گزریا تے کریم ہو گیا, میں جواد دے پردے وچوں گزریا تے جواد ہو گیا. ہن کی ہویا؟ ہن میرے رب دی آواز قدرت ہی سونے آیا ادنا ملنی ادنا ملنی ادنا ملنی. اوے میری خطابت دے لفظ کوئی نہیں نے, میں تانوں لفظاں وچ پرو کے سمجھاواں. ہن سارے پردے ادھر ہو گئے. یا خدا ہے یا مصطفیٰ ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى. ہن سارے پردے ہٹا کے, سارے پردے ہٹا کے زارا دا بابا نبی ٹکٹکی لا کے ٹک ٹکا کے او جڑا حضور نو ویندا سی نا بس ویکھدا ہی رہ جاندا سی. مصطفیٰ دے حسندہ آلے وہ تو ہے ہی خدا. ایسے بھی کئی بندے نے کرونا ہو جاندہ ہے ہندہ کہ نہیں, تو آڈے ادھر تھوڑے نے ساڑھے پیس بابا نے. وہ جو رب کو دیکھا نہیں جا سکتا سی. وہ میں کہا بوڑا تیری آنکھ نہیں, پار چکے ہوئے تو بندے نو آدھا پتہ نہیں رہندا یہ تیری آنکھ نہیں. مولانا کیا کہہ رہے ہیں آپ؟ تعین شمت کونا. میں کہا اچھا کوئی نہ پڑی قیامت والے دن جنت وچ رب اپنے بندیاں نو دیدار کروائے گا. وہ جی ہوئے گا نا جی, اللہ کی شان ہے. میں کہا بوڑا جڑا بندیاں نو کروا سکدا ہے اور رب محبوبہ نو آدھا دیدار نہیں کروا سکدا. حضرت گل کیتی میری بڑے دل نو لگی. وَلَمَّا جَاءَ مُوسَى لِمِيقَاتِنَا فَقَلَّمَهُ رَبُّهُ. یا اللہ میں تکنا چاہنا واضح قدرت ہی لن ترانی تک صفت تجلہ دا کروڑواں حصہ پہاڑ تے پیا, موسیٰ تے نہیں. الالجبل جناب موسیٰ میرے تکنا تے لطف آنا. حضرت موسیٰ پہاڑ ال تکیا, صفت تجلہ دا کروڑواں حصہ ذات دا نہیں. اوہ میں صرف تو آڈی توجہ چاہنا, آخری گالے قتل نہ کریا جی. ذات نہیں, اللہ دی صفت تجلہ دا کروڑواں حصہ پہاڑ تے آیا. پہاڑ ریزہ ریزہ, نبی بے ہوش ہو گئے. اور اللہ دے نبی دا کمال کی ملیا. میں پھر کری آنا گوڑیاں تو ہتھ لائیں یار میری گل دا سواد آیا ہو جانا. پھر کری آنا ذات کو دیکھا. موسیٰ علیہ السلام رب دی ذات تو نہیں تکیا نا, صفت دے کروڑوے حصے نو پہاڑ تے تکیا. بہت باریک بات ہے, ادب نال سنو میں بھی سنو نا. کروڑواں حصہ صفت تجلہ دا پہاڑ تے, پہاڑ ریزہ ریزہ. نبی بے ہوش, ہوش آیا تے کمال کے سی جڑا جناب موسیٰ نے تکدا سی اکھاں گئیاں. اس گل دی بھی تو لطف نہیں آیا. اگلی گل ہے ہر گل دا تقابل کیتا کرو میرے نبی نال. پھر تو ذات نہیں تکی رب دی, صفت بھی نہیں, صفت تک کروڑواں حصہ, ڈائریکٹ بھی نہیں. ہائے ہائے ہائے, میں نے مجمع کو تھوڑا جب بندے عاشق میرے سامنے بیٹھ, ڈائریکٹ نہیں, پہاڑ پہاڑ ریزہ ریزہ. نبی بیوش کمال کے ملیا جیڑا تکدا سی اندھا ہو جاندہ سی. اچھا ایک اور بھی کمال, وہ کہوے 40 میل دور
ہوں سبحان اللہ سنیے کہنی ہو میرے ویکھو گے نہیں تو سبحان اللہ کی کہنی تسی ایک باری پھر ویکھو 40 میل ہوں 40 میل کنا ہے تسی آپ حساب لا لیا جی 40 میل دور رات دی تاریکی اچ میرے نبی حضرت موسیٰ چل دی کیڑی نو ویکھ لیں دے سن پھر ایک باری گل دہرا دیا دہران لگیا میں سنان نہیں دہران لگیا اللہ دے پیارے نبی موسیٰ علیہ السلام کو رب کی صفت تجلی کا کروڑواں حصہ دیکھنے کے بعد کمال یہ ملا کہ رات کی تاریکی میں 40 میل دور پتھر پہ چلنے والی کیڑی کو نبی دیکھ لیتے تھے ایک مہینوں ملے آندا 40 میل نہیں میں کہا 30 کر لے 30 کر لے مولوی جی 30 بھی نہیں ہو میں کہا 20 کر لے وہ جتھے تیرا دل نہیں لیتا میں کہا تو میرے ویکھ کے بخائے ماں مویا تینوں دینے کوئی شے نہیں دیندی اللہ دے پیارے نبی 40 میل دور پتھر تے جڑی کیڑی چلتی سی نا موسیٰ نبی ویکھ لیں گے سن تقریر میری ختم ہو گئی ہے پر میں نے ایویں دی گل کرو ڈائریکٹ میں تو استنباط جانا میں نے یادگار مزاج بڑے کہ یار ڈیرے والے گل سنی سی پھر کریانا موسیٰ رب کی ذات کو نہیں دیکھا صفت کے کروڑویں حصے کو ڈائریکٹ بھی نہیں دیکھا ڈائریکٹ بھی پہاڑ پہ آئی آپ نے پہاڑ کی طرف دیکھا پہاڑ ریزہ ریزہ ہو گیا نبی بیوش ہو گئے بہت مہربانی احباب ان کی ہویا اس کے بعد کمال یہ ملا کہ 40 میل دور پتھر پہ چلنے والی کیڑی کو موسیٰ نبی دیکھ لیتے تھے ہوئے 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 میرے اللہ کرے میری زبان تے لفظ سوکھے ہو جانا اے سونا مقام مصطفیٰ دیا گلنا کرنا جیڑا موسیٰ رب دی صفت نو ویکھے ڈائریکٹ نہیں انڈائریکٹ ویکھے تے 40 میل دی نظر رات دی تاریکی اچ ویکھ سکدی ہے تے جیڑا زہرا دا بابا صفت نو نہیں رب دی ذات نو ویکھے ٹک ٹکا کے ویکھے ما زاغ البصر وما طغى اللہ جانے پھر مصطفیٰ دی بصارت دا کی حال ہو جائے گا زہرا بولو سارے بولو سارے بولو ایک سیکنڈ ہون دسو مدینے حضور ویکھ سکتے ہیں کہ نہیں حضور دی بصار حضور جا رہا سننا میں بہت ہی تفصیل نہیں کرنی 2 قبراں نو عذاب ہوندا پیا سی میرے ال ویکھو جوان آدمی منڈے جوان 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 2 قبراں نو عذاب ہو رہا سی نا سرکار فرمایا پہلی علم غیب دے کو سنگ ہوندے رہے 2 قبراں نو عذاب ہوندا سی مصطفیٰ کی بصارت کا یہ حال ہے کہ حضور رک گئے اچھا رکے کیویں پھر سواریاں اور بھی سن پر حضور دی سواری دبکی صحابہ فرمایا یا رسول اللہ ایک ہے فرمایا 2 قبراں نو عذاب ہوندا ہے میں کہا جس سواری تے حضور سوار ہو جان او علم غیب جان دیے سبحان اللہ سویرے کہہ لیا جے کوئی مسئلہ نہیں میرے نبی تشریف لائے 2 قبراں نو عذاب ہوندا ہے وما ہوا للغیب بدنی تو کیڑیاں گلاں کرنا ہے میرے نبی فرمایا 2 قبراں نو عذاب ہوندا ہے مینوں دسو کائنات دا کو مولوی پیر اجکل گلاں تے بندے بڑیاں کردے نے نا پر میرے نبی دا مقابلہ میرے نبی دا کمال شان صحابہ پھر عرض کیتی صحابہ جان دے سن نا نبی دا باوں چوں مشتق کے صفت مشبہ سیگا نبی آندے ہی اونوں نے جڑا غیب دیاں خبراں دےوے غیب دیاں خبراں دےوے صحابہ ہاتھ بن کے عرض کیتی بس بیٹے میرے ال تک کوئی یا رسول اللہ یہ 2 قبراں نو عذاب ہوندا پیا ہوندا ہے کیوں ہوندا ہے بس آج 2 بندے میرے سامنے ٹھلے جے بیٹھے نے چلو میں پھر پیانا پوت یا ٹیٹ ہو جاؤ گے یا ٹھلے ہو جاؤ گے ایک کام تا ضرور ہونا نا پھر پیانا یہ پہلی قبر والے نو عذاب ہوندا سی یہ چغل خور سی ویسے میں نا اس حدیث پاک نو پڑھن تو بعد 2-3 باری کوشش بڑی کیتی ہے لباں سی بھی چغلیاں کدیاں کردا سی اچھا پہلی قبر والے نو عذاب تا ہوندا ہے اچھا یہ عذاب قبر دے اوتے ہوندا سی کہ وچ کوئی بولو چلو تو صحیح ہوئے قبر دے وچ ہوندا سی
جیڑا نبی قبر دے اتنے کھلو کے اندر دا حال جان سکتا ہے وہ قبر جا کے باہر دا حال نہیں جان سکتا. انہوں چھتر چتاں پیندے نے عذاب چغل خور ہے. دوجی نو یہ پیشاب تے قطریاں دا خیال نہیں رکھدا. یہ مطلب ہے سبب بھی حضور جان دے. اے نہیں حضور فرمایا بھی وہی حال ہے مڑ میں وینا مڑ جبریل تو پوچھنا مڑ میں جبریل دسے گا مڑ میں تانوں دسنا بھی کی بندا پیا. سرکار ہن آستہ دی گل چگلیاں کدیاں میں کسے مولوی نوں پوچھ لیا سی او دسو جی ذرا تسی بڑا رائے ونڈ اوندے جاندے رہندے جے واہ واہ بندے طارق جمیل نال بھی تہاڈا تعلق واسطہ نا مہربانی کرو ذرا سانوں تے دس دیو نا کہ کی تے پوچھنا چاہندے ہو. میں کہو چھتر پہ پیندے سنو چگل خور سی او کدیاں چگلیاں کردا سی آندا جی اے تے نہیں لکھیا کتے اے تے نہیں کتے لکھیا اے تے نہیں کتے لکھیا. ڈیرے والےو ایک لفظ تے میں تانوں بالکل محبت نال سنان لگیا جی مولانا یہ تو نہیں لکھا کہ حدیث میں کس کی چگلیاں کیا کرتا تھا بس لوگوں کی کرتا ہوگا لوگوں کی کرتا ہوگا لوگوں کی چگلیاں کرتا ہوگا. آخر تک جڑا چپ کر گیا دا مقدر تک سن جڑا لوکاں دیاں چگلیاں کرے سارا دا بابا جان دے جڑا امتی محمد تے درود پڑھے حضور نہیں جا سکدے. پھر گل لگاتے خلارا یہ ایمان والے محمد ہمارے سارے بڑو تاریخ رقم ہو جائے محمد ہمارے ماتاب صاحب محفل ہو گئی محمد ہمارے. جدو میرے نبی تشریف لے کے آئے ہیں واقعہ معراج میرے نبی نے جدو صدیق اکبر نو سنایا یزدت یار غار مصطفیٰ بھی کائناتی عالم نو دسنا چاہتے ہیں بھوکنا نہیں محمد بڑی شان شاباش محمد ہمارے بڑی شان والے بڑی شان والے سارے پانچ باری کو بڑی شان والے بڑی شان شاباش بڑی شان بڑی شان والے بڑی شان والے. بس میرے نبی جا آیا کوئی نہ رب دوجا محمد بڑھایا کوئی نہ بس بس. اچھا ہوں جدو سائیں تشریف لائے سونا 50 نمازہ نے ملاقات کدے نال ہوئی کیوں موسیٰ 9 وریا کیسی یا اللہ ویکھنا چاہنا فرمایا نہیں موسیٰ نہیں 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 فرمایا پیارے موسیٰ کہ تور دے وسیلے نال ویکھنا چاہندا سے آج حضور دے وسیلے نال ویکھنا ساڈے نبی. حضرت تو نا جمعہ پڑھاون پہ میرے ابا جی تے بندے بیٹھے تے روایت سلوبدیا ابا جی آدھے ہوئے 50 سڑ تے مڑ 45 رہ گئیاں تے مڑ 40 رہ گئیاں تے مڑ 35 رہ گئیاں تے پھر 30 رہ گئیاں اور اس کے بعد پھر جناب 25 تے پھر 20 تے پھر 15 تے پھر 10 تے پھر اتھے گل ہوئی تے کہ بابا کھڑا ہو گیا انہیں کہا مدینے والا ایک پھیرا اور لاویں ہون اگلے لطف دی گل سنو نا معراج نبی سننا نہیں پیغام بھی لینا. خدا جڑا آدھے نبی نو تحفہ دیتا نا او دا نا نماز ہے. ہن اگے گل سن فرمایا سونے اسی بھی کریم ہاں نا جڑا پڑھے گا 5 لکھاں گا 50 انا اعطینا. اے او وسیع عنوان ہے جڑا کدے مک نہیں سکدا. ہر وہ کثرت دیتی جنہوں نہ کوئی تول سکتا ہے
نہ کوئی ناپ سکتا ہے، نہ کوئی گن سکتا ہے، نہ یہ چھوٹی جی عقل چاہ سکتا ہے. بس لا یمکن الثناء کما کان حقہ بعد از خدا بزرگ تو ہی قصہ مختصر. طویل سفر ہے میرا، میں نے تسی اجازت دیسو. اللہ تواڈیاں نسلاں دی خیر فرمائے. میں بڑا کمزور آدمی ہاں، عاجز آدمی ہاں. علماء دی بارگاہ وچ کمی کجی دی معذرت دا طلبگار ہاں. اللہ رسول دی بارگاہ وچ مالک کریم ہمیشہ سنی رکھے، سنی موت نصیب.